میرے پیارے بھائیو، میرے پیارے عزیزو، اج دی پیاری محفل جنہاں ساتھیاں مل کے انتظام کیتا، جیہڑے دور دراز توں سنن واسطے آئے، میں جیہے ناچیز بندے نوں دعوت دے کے بلایا، اللہ اپنے حبیب دے صدقے ساڈے ساریاں دی حاضری قبول فرمائے۔ میرے ویرو، میرے بھائیو، اس نیت نال بہنا ہے، جیہڑا اج تساں موضوع دتا ہے نا، ایہہ پڑھن واسطے دنیا دا مشکل ترین موضوع ہے۔ بہت مشکل موضوع ہے جیہڑا تساں دتا ہے۔ میرے توں قبل قاری صاحب تلاوت کیتی، خطاب علامہ صاحب کیتا، بھائی صبغت اللہ آقا حسین دی شان بیان کر رہا ہے۔ اللہ میرا پڑھنا وی مسکین دا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ اس نیت نال بہنا ہے، دل دے وچ درد لے کے بہنا ہے، محبت لے کے بہنا ہے کہ مالک دنیا دا دکھلاوا نہ بنائے۔ بس ایہہ آوازاں، ایہہ کوئل وانگوں بولنا، کدھرے دنیا دا دکھلاوا نہ بنے۔ ایہہ جس نیت واسطے کیتی، اللہ ساڈیاں قبراں دے وچ آسانیاں پیدا فرمائے۔ اتھے بیٹھے آ جتنے کسے نال کوئی لڑے ہو، جھگڑے ہو، منت کرنا آپس وچ معاف کر کے بہو جی۔ ہو سکدا ہے اس توں بعد سانوں موقع نہ ملے، ساہ وفا نہ کرنا۔ میری ایہہ عرض ہے، مولوی سمجھ کے نہیں، اک ادنیٰ جیہا انسان، نوکر سمجھ کے میری گل من۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأزواجه وأولاده وعلماء ملته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. اے زمینِ کربلا، تیرے نصیباں نوں سلام۔ اے زمینِ کربلا، تیرے نصیباں نوں سلام، تیرے تے، تیرے تے ستے ہوئے سبھناں شہیداں نوں سلام۔ اے زمینِ کربلا، تیرے نصیباں نوں سلام، تیرے تے ستے ہوئے سبھناں شہیداں نوں سلام۔ جس دے وچ زینب رہی نوں واجاں ماردی، جس دے وچ زینب رہی ویراں نوں واجاں ماردی، اوس، اوس اتھروں رولدی شامِ غریباں نوں سلام۔ اللہ دی حمد و ثنا توں بعد لاتعداد درود و سلام امام الانبیاء، حبیبِ کبریا، شبِ اسریٰ کے دولہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد، میرے پیارے بھائیو، میرے پیارے عزیزو، جتنے ساتھی جنہاں راہواں توں چل کے آئے ہو، ناچیز بندہ تہاڈیاں راہواں تے اپنیاں ہتھاں دیاں ہتھیلیاں وچھاواں تے تاں وی حق ادا نہیں کر سکدا۔ جنہاں راہواں توں چل کے آئے ہو، پھلاں دیاں پنکھڑیاں نچھاور کراں تے تاں وی حق ادا نہیں کر سکدا۔ جنہاں گلیاں بازاراں وچوں چل کے آئے ہو، ناچیز بندہ اکھاں دیاں پلکاں وچھاوے تے تاں وی حق ادا نہیں کر سکدا۔ میں ملک اکو ای دعا کر سکنا، جنہاں راہواں، جنہاں گلیاں وچوں چل کے آئے ہو، محبت دا پیغام سن کے آئے ہو، ویراں دی آواز تے لبیک کہہ کے آئے ہو، جیہڑے تہاڈے قدماں نال ریت دے ذرے لگے نیں، میں ناچیز بندہ اس نوں بوسہ وی دیواں تے حق ادا نہیں کر سکدا، کیونکہ تسی میرے آقا حسین دے غلام بن کے آئے ہو۔ عزیزانِ گرامی، میرے اللہ پاک نے محبوب علیہ الصلوٰۃ والسلام نوں فرمایا کہ محبوبا، سوہنیا محبوبا، پیاریا محبوبا، سوہنیاں زلفاں والیا، واللیل دیاں زلفاں والیا، حامیم دے کنڈلاں والیا، الم نشرح دے سینے والیا، انہاں نوں فرما دیوو کہ میں کسے چیز دا تہاڈے کولوں اجر نہیں منگدا، اجر نہیں منگدا۔ صرف جیہڑے میرے قریبی نیں، انہاں نال محبت وی کریا جے تے مودت وی کریا جے۔ کہو سبحان اللہ۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیہڑا تہانوں قرآن ملیا، میرے صدقے نال قرآن ملیا، میرے صدقے نال رمضان ملیا، میرے صدقے نال ہی رب رحمان ملیا۔ میں کسے چیز دا اجر تہاڈے کولوں نہیں منگدا۔ جیہڑے میرے قریبی نیں نا، قریبی، کسے آکھیا کہ قریبی آپ دی ازواج مطہرات نیں، اسی مننے آں۔ کسے آکھیا کہ اہل بیت، آپ دی اولاد قریبی ہے، اسی مننے آں۔ کسے آکھیا اصحاب قریبی نیں، اسی مننے آں۔ لیکن اہل سنت دا عقیدہ ایہہ وے، لڑائی نہیں، جھگڑا نہیں۔ مینوں پتہ ہے ہر مسلک دا نوجوان ایتھے بیٹھا ہے۔ میں محبت دا پیغام، اک ذمہ دار ہو کے میں محبت دا پیغام دینا ہے، جیہڑا سال تک تہانوں یاد رکھے، دلاں وچ تہاڈیاں وچ وسدی رہوے میری گل۔ واقعی کوئی فقیر بندہ پڑھ گیا سی۔ میں پیغام دین آیا، مننا یا نہ مننا تہاڈی مرضی ہے، میرا کم ہے پیغام دینا۔ ساڈے اہل سنت دے نزدیک سرکار دے والدین طیبین طاہرین قریبی رشتہ ہے، ازواج مطہرات قریبی رشتہ ہے، اولاد آپ دی قریبی رشتہ ہے۔ بندہ ماں باپ نوں آکھے نا کہ میرا تہاڈا کوئی تعلق نہیں، میں اج توں بعد تہاڈے نال بولنا نہیں، تے مینوں امید ہے بئی شام نوں بندہ گھر جاوے تے ماں باپ گھر نہیں جان دیوے گا، بئی تیرا تعلق ہی کوئی نہیں۔ بیوی نوں بندہ کہہ دے نا بئی تیرے نال کوئی تعلق نہیں، تے مینوں نہیں امید کہ شام نوں بیوی اوہنوں روٹی بندے نوں پکا کے دے، آکھے دی جدوں تعلق ہی نہیں تے فیر میں تینوں روٹی کیوں پکا کے دیواں؟ بندہ اولاد نوں کہہ دیوے نا بئی پتر تسی میرے نہ کچھ وی لگدے، تے ماں باپ دا ادب پتر نہیں کرن دے۔ میں نا سرکار دے والدین وی قریبی نیں۔ اچی کہنا سبحان اللہ۔ میرے سرکار دے والدین وی قریبی نیں، قریبی نیں، کہو سبحان اللہ۔ اور سبحان اللہ دی کنجوسی نہیں کرنی، میں بار بار نہیں آکھنا، بعد وچ تہاڈے توں سبحان اللہ کوئی نہیں نکلنی۔ ایہہ دل کھول کے سبحان اللہ کہویا کرو۔ ایہہ دنیا دا معاملہ نہیں، اس رب رحمان دا معاملہ جس تینوں سوہنیاں اکھاں دتیاں نیں۔ ایہہ اس مالک ولوں ویکھ جس تینوں کنے پیارے اس چھت دے تھلے بٹھایا یار۔ ایہہ اس مالک دا ناں لینا، کہنا سبحان اللہ، توں پاک ایں، جس ماں دے شکم وچ تینوں سب کچھ پہنچایا ہے۔ دل نال کہنا سبحان اللہ، ٹھنڈ پوے نا، سینے وچ ٹھنڈ پوے، تاکہ فرشتے وی آکھن بھئی رب دے بندے رب دا ذکر کرن لگیاں تھکدے ہی نہیں۔ ہائے ہائے۔ انج کر کے سبحان اللہ دلوں نکلے نا، دنیا دے دکھلاوے واسطے نہیں۔ میں واللہ کہ دنیا دے دکھلاوے واسطے نہیں پڑھدا، کوشش کرنا کہ اوہدی بارگاہ چ قبول ہووے۔ سرکار دے والدین قریبی رشتہ دار نیں، تے او قریبی رشتہ دار نیں جدھر میرے کریم آقا سہرا پا کے گئے نیں۔ ہائے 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 ہائے۔ میرے کریم آقا حضرت ابوبکر صدیق دے گھر گئے نیں تے سہرا پا کے گئے نیں یار۔ میرے کریم آقا گئے نیں تے حضرت عمر فاروق دے گھر سہرا بنھ کے گئے نیں۔ تے میرے کریم آقا دے گھر وچ حضرت عثمان غنی سہرا پا کے آئے نیں۔ تے میرے کریم آقا دے گھر وچ لجپال علی، شیر جلی، حیدر کرار سہرا پا کے آیا ہے۔ ایہہ بیلیا قریبی رشتہ دار نیں۔ تے اصحاب، آپ دے اصحاب وی نیں، غلام وی نیں، ایہہ سارے قریبی رشتہ دار نیں۔ آؤ، جیہڑا موضوع اج دتا ہے تساں، کربلا واپسی، میں او بیان کرنا چاہنا کہ یزید کمینے دا جدوں تخت تے بیٹھا ہے، 3 سال تے 7 مہینے حکومت کیتی ہے، تے جدوں تخت تے بیٹھا ہے نا، سب توں پہلے سال اس دنیا دے ظالم میرے نبی دے گھر تے حملہ کیتا۔ صرف سنن دی حد تک نہیں رکھنا، تہاڈے دل دے وچ گل جانی چاہیدی ہے۔ تسلی نال سن کے، جسے تساں آکھیا ملکہ بس کر، میں پھر جاواں گا۔ ہاں، اپنا سودا دنیا دا نہیں، اپنا او سائیڈ تے جتھے پڑھدے میں ادھر ٹر جانا۔ جدوں یزید کمینہ بیٹھا نا، پہلے سال تخت تے بیٹھا ہے تے میرے کریم آقا دے گھر تے حملہ کیتا ہے۔ امام حسین نوں شہید کیتا ہے، علی اکبر نوں شہید کیتا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سارے گھر نوں اس شہید کر دتا ہے۔ دوسرا کم اس دنیا دے ظالم نے کیتا ہے کہ میرے نبی دیاں دھیاں نوں پیدل ٹورتا۔ امام حسین دی شہادت توں بعد اس دنیا دے ظالم دوسرا کم ایہہ کیتا ہے، مسلم بن عقبہ نوں 12,000 دا لشکر دے کر، 22,000 دا لشکر دے کر، دوویں روایات ملدیاں نیں، مدینے شہر تے حملہ کیتا ہے۔ سیالکوٹ دی دھرتی تے بہہ کے سنن آلیو، تقریراں سنن آلیو، سرکار دیاں نعتاں سنن آلیو، ہر اک دے دل وچ جدوں صبغت اللہ پڑھ رہیا سی، ہر دل دے وچ درد سی کہ حسین نال اتنا جرم ہویا اے۔ ہر دل دے وچ ایہہ درد اے کہ کاش کدی مدینے اج رات نوں ٹر جائیے نا۔ اس دنیا دے ظالم نے 22,000 لشکر دے نال، جیہڑے حرامی تے شرابی تے کبابی تے جواریے تے ڈکیٹ سن، ایہہ سارا قافلہ تیار کر کے مسلم بن عقبہ دے زیر سایہ، کمانڈر مسلم بن عقبہ نوں بنا کے اس دنیا دے ظالم مدینہ پاک تے حملہ کیتا اے۔ 1000 بندیاں نوں اس شہید کیتا، 1700 صحابہ کرام نوں شہید کیتا۔ یار، صحابی اوہ اے جیہڑا والضحیٰ دا مکھڑا ویکھے۔ معمولی جیہی گل نہیں اے۔ تیری میری تے اوقات ای کوئی نہیں۔ صحابی اوہنوں آہندے نیں جیہڑا ٹک ٹکی لا کے زلفاں ویہندا رہیا۔ ساری کائنات اکٹھی ہو جائے، خدا دی قسم، اک صحابی دا مقابلہ نہیں کر سکدے۔ جدے صحابی دا مقابلہ نہیں، اس نبی دا کی مقام ہووے گا یار؟ اچی کہو سبحان اللہ۔ 1700 صحابہ کرام نوں یزید شہید کروایا اے۔ فیر اس توں بعد 700 حافظ قرآن جیہڑے الحمد توں لے کے والناس تک قرآن دی سورت، قرآن دی تلاوت کردے سن۔ کسے میرے آقا کریم کولوں قرآن پڑھیا، کسے ابو بکر کولوں پڑھیا، کسے عمر کولوں پڑھیا، کسے حسین کولوں پڑھیا، کسے لجپال علی کولوں پڑھیا۔ 700 حافظ قرآن نوں اس دنیا دے ظالم نے شہید کروایا۔ فیر مدینے دی سرزمین تے اس دنیا دے ظالم 1000 بیٹی کواری نوں پکڑ کے اوہنوں حاملہ کیتا۔ بیٹیاں آلیو، ایہہ یزید دا کردار سی۔ فیر مسلم بن عقبہ نوں اک عورت آ کے آکھیا، نوجوان بچے جیہڑے سن، ینگ نوجوان بچے، ہزاراں دی تعداد نال اس دنیا دے ظالم جیلاں وچ بند کر کے، اوہ میں لفظ نہیں بولنا چاہندا جیہڑے بچیاں نال اوہناں اس ظالم ظلم کیتے نیں۔ اک ماں دا بیٹا گرفتار ہویا تے ماں آ کے آکھیا، اے مسلم بن عقبہ، میرا بیٹا دے دے۔ اس آکھیا، جلدی نال ایہدا بیٹا سامنے لے کے آؤ۔ جس وقت لے کے آیا تے اوہدی انج کر کے تلوار مار کے گردن کٹ دتی۔ جس ماں دے سامنے اوہ پتر دی گردن کٹی گئی، بابا، ایہہ کوئی تھوڑا ظلم تے نہیں؟ ماں آکھیا، تیرے کول پتر منگیا، توں ایہدی گردن کٹ دتی، سر قلم کر دتا۔ آکھیا، اپنی جان دی خیر منا۔ اس عورت رب دی بارگاہ چ وعدہ کیتا، مالک، ایہدی لاش نوں میں ساڑاں گی اپنے ہتھاں نال۔ منت من لئی۔ ایہہ ظالم جدوں مدینے دے وچ اتنا حملہ کر کے تے مکے وچ گیا نا، مکے دے رستے دے وچ ایہہ دنیا دا ظالم فوت ہو گیا، مر گیا۔ اور ایہدی قبر دے وچ جدوں ایہنوں دفن کیتا گیا، اس عورت نوں پتہ لگا تے قبر تے آ گئی اے۔ اس آکھیا، قبر کھولو۔ ایہدی قبر کھولی گئی۔ مسلم بن عقبہ دی جدوں قبر کھولی اے، اک گردن نال سپ پکڑیا اے تے اک پیراں ول سپ پکڑیا اے۔ لوکاں آکھیا کہ ایہنوں رب دی طرفوں عذاب اے۔ آکھیا، نہیں، میں منت منی اے، میرے پتر دا ایہہ سر قلم کیتا، میں ایہنوں ساڑنا چاہنی آں۔ انہاں کہیا، سپ تے ہٹدے نہیں پچھے علامہ صاحب۔ اس آکھیا، کوئی گل نہیں، ہٹ جان دے، میں اللہ دی بندی آں، میں مدینے شہر چ رہنی آں، سرکار دے روضے دی زیارت کرنی آں۔ دو رکعت نماز پچھے ہو کے نفل نیتے، نفل پڑھ کے رب دی بارگاہ چ التجا کردی، مالک، میں تیری نیک بندی آں، تیرے محبوب دے شہر وچ اس ظالم نوں ساڑنا چاہنی آں۔ سوٹی پکڑ کے سپ نوں لائی، سر والا سپ وی چلا گیا، دوسرا وی چلا گیا۔ اس کمینے دی لاش نوں عورت نے باہر کڈھ کے جلا دتا۔ اتھوں جدوں حصین بن نمیر سکونی اوندا ناں اے، اتھوں کمانڈر بن کے مکے گیا اے، جس خانہ کعبہ دا غلاف پکڑ کے آہندا اے، لبیک اللہم لبیک لا شریک۔ جڈا بد کردار بندہ ٹر جائے، جڈا گناہاں دا بھریا ٹر جائے، تے حج کر کے آ جائے، میری سرکار فرمایا، انج جویں ماں دے شکم وچوں اج آیا۔ اس خانہ کعبہ دے اس مینار شہید کر دتے۔ حصین بن نمیر سکونی جیہڑا اے، عبداللہ بن زبیر ایہدا مقابلہ اوتھے کیتا سی۔ خانہ کعبہ دا غلاف اس ظالم جلوا دتا، خانہ کعبہ دی چھت ساڑ دتی۔ خانہ کعبہ دے اُتے دو سنگ سن جیہڑے حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام دی قربانی دا دنبہ آیا سی نا۔ او تبرک واسطے حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام رکھے، جنت وچوں آئے۔ اس دنیا دے ظالم او وی ساڑ دتے۔ ایہدے کردار نوں ویکھ کے مردہ باد نہیں بلکہ لعنتاں پان تے دل کردا ہے۔ جیہڑے موضوع تے ہن میں گفتگو کرنا چاہنا، کربلا دی سرزمین ہے۔ دھیاں آلیو، بھیناں آلیو، بیٹیاں آلیو، بندہ دشمن دی بیٹی دی وی گل کرے تے سینہ ڈول جاندا ہے۔ میرے چ طاقت نہیں کہ میں زہرا دیاں بیٹیاں دی۔ نعرۂ تکبیر۔ سیدی مرشدی حسینیت۔ آؤ زہرا، کوئی تھوڑا جیہا مقام نہیں سیدہ زینب دا۔ جدوں میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دا وصال ہویا تے سیدہ زینب عرض کردی نے، بابا، میرا دل کردا ہے کہ میں نانے دے مزار دی زیارت کر کے آواں۔ اہل بیت دے وچوں سب نالوں زیادہ میرے سرکار سیدہ زینب نال پیار کردے سن۔ حضرت امام حسن تے حسین نال وی، رب کعبہ دی قسم، سیدہ زینب نال پیار زیادہ کردے سن۔ او دھیاں پیاریاں ہی بڑیاں ہوندیاں نے یار۔ بابا، جی بیٹی۔ بابا، میں نانے دے مزار تے جانا ہے، میرا دل کردا ہے میں زیارت کراں۔ بیٹی، ہن نہیں جانا، جدوں شام دا ویلا ہووے گا نا، جدوں سورج ڈھل جائے گا۔ دل تے ہتھ رکھ کے گل سنیں یار، میرا دل بڑا کمزور ای، بڑا اندر توں جس ویلے پڑھنا میرا کلیجہ پھٹ جاندا ہے، چاہے کلا وی مطالعہ کردا پیا واں، واللہ کہ تہاڈے وکھان واسطے نہیں گل کر رہیا، بڑا مشکل مطالعہ ہے۔ بیٹی، جدوں شام دا ویلا ہووے گا نا، شام دا ویلا ہووے گا، پھر جاواں گے۔ شام دا ویلا ہویا ہے، اندھیرا ہویا ہے، 18 پتراں نوں لجپال علی بلایا۔ نو اس پاسے کھڑے ہو گئے نے، نو اس پاسے کھڑے ہو گئے نے۔ گل بیٹی دی کرن لگا بیلی، دشمن دی بیٹی دی بندہ گل کرے نا تے اک وار ڈول جاندا نا، یار میں وی جمیاں آلا واں، اوہدے نال ویر اے، اوہدی بیٹی نال تے ویر نہیں نا۔ نو ادھر کھڑے ہو گئے، نو ادھر کھڑے ہو گئے، وچلے سن پردے دے اندر، برقعے دے اندر۔ سیدہ زینب آ کے کھڑیاں ہو گئیاں، اگے لجپال علی نے۔ قافلہ ٹر پیا ہے، بابا جان محمد، قافلہ ٹر پیا ہے۔ مقام ابراہیم آیا تے حضرت علی لجپال فرماندے نے، زینب۔ جی بابا۔ ایتھے رک جاؤ، رک جاؤ۔ اندر مزار دے داخل ہوئے نے، جیہڑا چراغ پیا جلدا سی نا، توجہ کر یار، جیہڑا چراغ پیا جلدا ہے نا، لجپال علی نے انج کر کے بجھا دتا۔ آکھیا، زینب آ جاؤ۔ نانا دے مزار تے حاضری دے کے واپس چل گئیاں تے عرض کیتی، بابا گل پچھنی ہے۔ بیٹی پچھو۔ بابا، میں نانا دی مزار دی زیارت کرن گئی ساں، تساں جا کے دیوا وی بجھا دتا ہے۔ تے لجپال علی دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ بابا، دھیاں دے سامنے باپ نہیں روندے، دھیاں توں برداشت نہیں ہوندا۔ کیوں رو رہے ہو؟ فرمایا، زینب، اندر چراغ پیا بلدا، تینوں پتہ ہے کہ تیرے نانے دے روضے تے فرشتیاں دا آنا جانا رہندا ہے۔ ہائے ہائے، اس توں وڈا جملہ میرے کول کوئی نہیں، میری خطابت وچ جملہ وڈا کوئی نہیں۔ اجے سیدہ زینب اگے چلنا ہے۔ بیٹی، تیرے نانا دے مزار تے فرشتیاں دا آنا جانا رہندا ہے۔ میں علی نہیں چاہندا، میں علی نہیں چاہندا کہ کسے فرشتے دی نظر وی میری دھی زینب تے۔ فرشتیاں دی نظر توں ہی پردے وچ میری دھی ہووے۔ سیدہ زینب بیٹھیاں نے تے لجپال علی ہولے ہولے آکھدے نے، زینب۔ جی بابا۔ کدی پیدل وی چل لیا کر، کدی پیدل وی چل لیا کرو۔ عرض کیتی، بابا، میرا ویر غازی عباس پیدل نہیں چلن دیندا۔ بابا، جے پیدل چلنی آں تے حسین آہندا جیہدے 18 ویر ہون، او کیویں پیدل چلے؟ بابا، پیدل چلنی آں تے میرا ویر حسن نہیں چلن دیندا۔ تے لجپال علی دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ آکھیا، زینب، جے پیدل چلنا پے گیا تے فیر؟ ایہہ کوئی کربلا دی شہادت امام حسین دی توں بعد وچ پتہ نہیں لگا بئی حسین شہید ہویا، ایہہ تے اجے گودی چ تے پتہ لگ گیا آ یار۔ اور میں کسے کتاب وچ نہیں پڑھیا، کسے ذاکر پڑھیا ہووے، کسے مولوی پڑھیا ہووے، کسے چودھری پڑھیا ہووے، مینوں وکھا دیوے۔ مٹی تے پہلے کربلا دی بھائی صبغت اللہ آ گئی سی، تے میرے آقا نوں کسے اک وارا نہیں آکھیا، نہ سیدہ زہرا آکھیا تے نہ ہی لجپال علی آکھیا، بابا، میرے حسین شہید ہو جانا، ایہدے واسطے دعا کرو کہ اتنا ظلم نہ ہووے۔ میں نہیں کدھرے پڑھیا، کوئی ویکھے تے مینوں وکھا دے یار۔ جے بیٹی تینوں ٹرنا پے گیا، لجپال علی دیاں چیخاں نکل گئیاں۔ سینے نال لا کے بیٹی نالے اپنے دوپٹے نال ہنجو صاف کردی اے۔ آ سرزمین کربلا تے او سید زادی اے جنہوں چلنا پیا تے 5600 میل پیدل سفر کیتا اے۔ حساب خود لا لئیں، میں گل کرن لگا۔ 5600 میل سید زادی پیدل چلی اے، کربلا توں شام، شام توں واپس کربلا، مدینے، 5600 میل سید زادی پیدل چلدی رہی اے۔ پھر 72 قرآن، حافظ قرآن سی، قاریہ قرآن سی، اور چلدیاں چلدیاں 72 قرآن سید زادی نے پڑھے نیں۔ 36 شہراں دے وچوں سید زادی گزری اے، 72 بازاراں دے وچوں سید زادی گزری اے، 144 گلیاں دے وچوں سید زادی گزری اے، 258 موڑ توں سید زادی گزری اے۔ 9.5 مہینے دا سفر کر کے سید زادی ملک شام توں کربلا تے کربلا توں مدینے دی سرزمین تے جدوں آئی اے، ادوں 9.5 مہینے ہو گئے سن۔ 27 رمضان المبارک نوں اپنے بابا دا دروازہ کھولیا۔ آؤ عزیزان گرامی، ہن دسنا چاہنا، جدوں 10 دا دن گزریا اے، اپنے ویراں دیاں لاشاں کٹھیاں کردیاں نیں۔ شام دا ویلا ہویا، عزیزان گرامی، سیدہ زینب آواز دے کے آہندیاں نیں، سید زین العابدین! جی پھپھو جی۔ آکھیا، ویکھو نا، دنیا دے ظالم پچھے ہٹ گئے نیں۔ آ پھپھو جی، پچھے ہو گئے نیں۔ سیدہ زینب سیدہ سکینہ دا بازو پکڑ کے، عزیزان گرامی، کربلا دے میدان چ نیں، کدی اپنے عون و محمد دے لاشے تے جاندیاں نیں۔ پتراں نال پیار کرن آلیو، پتر بڑے پیارے ہوندے نیں۔ بندہ باہروں تھک ہار کے جاوے، پتر سینے نال لگ جاون، قسم قرآن دی، تھکاوٹاں لہہ جاندیاں نیں۔ جدوں سیدہ زینب اپنے پتراں دے کول آئی اے، جوڑی پتراں دی ٹر گئی اے۔ پھر علی اکبر دا بوسہ لیندیاں نیں، پھر قاسم نوں چمدیاں نیں، پھر اپنے ویر غازی عباس دے کٹے ہوئے بازوآں دے انج کر کے بوسے لیندیاں نیں۔ کتھوں سیدہ زینب مدینے وچوں چلی سی یارو، پور بھر کے چلی سی۔ ہن کربلا دی سرزمین تے، عزیزان گرامی، کلی رہ گئی اے سیدہ سکینہ۔ رات دا ویلا اے، ہتھ سیدہ سکینہ دا پکڑیا ہویا اے۔ سیدہ سکینہ ہتھ اپنی پھپھو توں چھڑا کے ہولے ہولے آوازاں پئیاں دیندیاں نیں، ابو جی، ابو جی، ابو جی، کدھر ہو؟ چلدیاں چلدیاں اپنے بابا دے لاشے تے ٹر گئیاں نیں۔ جنہاں دے باپ دنیا توں ٹر گئے نیں، میں فقیر دی گل سن کے سینے وچ سن لگ جائے گی۔ اپنے بابا دے لاشے تے گئیاں نیں۔ عزیزان گرامی، جا کے تیر ہٹا کے اپنے بابا دے لاشے تے لیٹ گئیاں نیں۔ جپھی مار کے سیدہ سکینہ، 7 سال دی عمر، عرض کردی اے، بابا، مینوں چھوڑ کے نہ جایا جے، بابا، تہاڈے بغیر نیند بابا، تہاڈے بغیر نیند نہیں آوے گی۔ ادھروں سیدہ زینب آوازاں دیندیاں نیں، آہندیاں نیں، سکینہ کدھر گئی اے؟ سکینہ کدھر گئے؟ تیرے ابو نے آکھیا سی، میری دھی سکینہ نوں مدینے لے جاویا جے۔ جدوں سید زین العابدین اپنے بابا دے لاشے تے آئے نیں، اس سید دی کیویں کیویں گل دساں، اس سید دا درد کیویں کیویں بیان کراں۔ کون زین العابدین اے جیہڑا مدینے وچ آ کے 40 سال عمر گزاری اے؟ قسم خدا دی، اک دن زین العابدین مسکرایا نہیں۔ اک دن مسکرایا نہیں۔ جدوں سید زین العابدین مدینے دیاں گلیاں وچ دے نیں، کوئی اذان دیندا اے تے رو پیندے نیں، کوئی قرآن دی تلاوت کردا اے تے رو پیندے نیں، جے کسے قصائی کول گوشت ویہندے نیں، رو پیندے نیں۔ کھانا سامنے رکھیا جاندا اے، سید زین العابدین رو پیندے نیں۔ پانی پیش کیتا جاندا اے، رو پیندے نیں۔ اک دن امام باقر ہتھ بنھ کے عرض کردا اے، ابو دسو نا، جدوں اذان ہوندی اے، جدوں اذان ہوندی اے، تساں ٹاہ مار کے رو پیندے او، جدوں قرآن دی تلاوت سندے او، ابو جی اودوں رو پیندے او، ابو جی جدوں کھانا پیش کیتا جاندا اے، ابو جی اودوں رو پیندے او۔ ابو جی بازاراں وچ کسے قصائی کول چھری ویکھ لو، اودوں رو پیندے او۔ ابو جی کیوں روندے او؟ عزیزانِ گرامی، میری امام زین العابدین دی چیخ نکل گئی اے۔ اپنے پتر نوں سینے نال لا کے آکھیا، پترا، جے کربلا دی سرزمین تے میرے اگے کدی وی سوال نہ کر دو۔ جدوں اذان سننا واں، علی اکبر دی یاد تڑپاندی اے۔ جدوں ویر ٹر جاون، حویلیاں سنجیاں ہو جاندیاں نیں، بابا جان محمد، کنڈ خالی ہو جاندی اے۔ جدوں قرآن دی آواز سننا واں، اوئے باقر، اودوں میرا ابا حسین یاد آندا اے۔ مینوں بابا دی یاد نہیں بھلدی۔ جدوں پانی کوئی پیش کردا اے، اودوں مینوں علی اصغر دی یاد آ جاندی اے۔ اور جدوں قصائیاں کول چھری ویہنا واں، لوکی جانور ذبح کرن چھریاں تیز کر لیندے نیں۔ جدوں شمر میرے بابا دے سینے تے بہہ کے گردن تے 14 وار کیتے سن، چھری وی تیز نہیں سی، 14 وار اندر میرے بابا دا سر نالوں جدا ہویا سی۔ عزیزانِ گرامی، جدوں اپنے بابا دا لاشا ویکھیا، سیالکوٹ دے نوجوانو، تہاڈی عظمت نوں سلام کرنا واں، جیہڑے سخی حسین دا ذکر سندے او، اللہ تہاڈے گھراں نوں ایویں آباد کرے۔ جدوں سید زین العابدین نے ویکھیا اے، بابا دا سر نال موجود نہیں، پھپھو دے کول آ گئے نیں۔ سیدہ زینب آہندیاں نیں، اے زین العابدین۔ جی پھپھو جی۔ تیرے ابو دا لاشا کتھے وے؟ دنیا دے ظالماں کوئی تھوڑا ظلم نہیں کیتا۔ امام حسین دا سر قلم کر کے دنیا دے کتیاں اتے 10 گھوڑے دوڑائے نیں۔ میرے حسین دے جسم دے ٹکڑے ٹکڑے کیتے نیں۔ میرے حسین دے جسم توں لباس اتار لیا اے۔ میں اس حسین دا کیویں ذکر کراں، جیہڑا حسین اپنے نانے دے سینے تے لیٹ کے زبان چوسدا سی؟ میری اینی اوقات نہیں، حسین دا مقام بڑا اے۔ عزیزانِ گرامی، اپنی پھپھو نوں نہیں دسدے۔ میری پھپھو نوں پتہ چل گیا جے میرے بابا دا سر موجود نہیں۔ بھیناں نوں بڑی تکلیفاں ہوندیاں نیں۔ قسم خدا دی، بھیناں پردیس ہون، پتہ لگ جا ویر دنیا توں ٹر گیا اے، اپنے گھراں دے دروازے کھلے چھوڑ کے ٹر پے۔ اپنے گھراں دے دروازے کھلے چھوڑ کے ٹر جاندیاں نیں۔ ہمسائیاں نوں آہندیاں نیں، نی بند کرنے نیں تے کر لئیں۔ تے میرا شیر ویر ٹر گیا ای۔ سیدہ زینب نوں جدوں امام زین العابدین دسدے نیں۔ عزیزان گرامی، اجے تک کربلا دا منظر ہے، اجے شام دی دھرتی بڑی دور ہے۔ عزیزان گرامی، جدوں سیدہ زینب آئیاں نیں، اپنے ویر دیاں زلفاں نوں چمن لگیاں نیں، نال سر موجود نہیں ہے۔ سیالکوٹ دے نوجوانو، ساری زندگی سندے رہے ہو، جدوں کسے دا ویر دنیا توں ٹر جاوے، بھیناں آون سر نال موجود ہوندے نیں، ماں آوے پتر دا سر نال موجود ہوندا گے، ویر ویر دی لاش تے آوے سر نال موجود ہوندا گے، پتر آون باپ دا سر نال موجود ہوندا ہے۔ پر سیدہ زینب، تیرے صبر توں صدقے جاواں، قسم خدا دی، اپنے ویر دے لاشے تے چمڑ کے آہندیاں نیں، حسین بھیناں نوں ویر چھوڑ کے نہیں جاندے۔ حسین، میں اوہ بھین آں، 18 ویراں دے دیرے وچ نانے دے مزار تے جاندی ساں۔ عزیزان گرامی، جدوں 10 دا دن گزریا، رات 11 دی گزردی پئی ہے، صبح دنیا دے کتیاں نے زین العابدین دے گل وچ طوق پا لئے نیں۔ انہاں دا جرم تے کوئی نہیں، کسے نال زیادتی تے اس گھر والیاں نہیں کیتی۔ دھیاں والیو، جدوں سیدہ زینب دے ہتھ تے ہتھ کڑیاں لگیاں نیں، سیدزادیاں نوں وی گرفتار کر لیا ہے۔ اک گل میں واضح کر کے آنا، میری ماں دی بھین دا پردہ نہیں اتردا۔ سیدہ سکینہ پردے وچ ہی رہیاں نیں۔ عزیزان گرامی، جدوں قافلہ اتھوں چلن لگا، عمرو سعد دنیا دے ظالم اپنے یزیدیاں دا جنازہ پڑھایا، اور جیہڑے نیزے تے قرآن پڑھدے نیں، انہاں دے اسے طرح لاشاں پئیاں نیں۔ سیدہ زینب بول کے آہندیاں نیں، اے زین العابدین! جی پھپھو جی۔ انہاں دنیا دے ظالماں نوں آکھیا جے، جدوں ساڈیاں سواریاں لے کے جان، کربلا دے میدان چوں لے کے جان، آخری وار میں تے اپنے ویر دی زیارت کر لواں۔ جدوں سید زین العابدین نے آکھیا، عزیزان گرامی، ہن سواریاں کیہڑیاں نیں؟ جدوں مدینے وچوں سواریاں چلیاں سن، سیدہ زینب اک سوال کیتا سی، حسین، آ کجھ سواریاں نیں، انہاں دے اُتے مخمل دے کپڑے پئے نیں، کچھاوے انہاں دے اُتے موجود نیں، آ کجھ سواریاں نیں جنہاں تے کوئی کپڑا موجود نہیں، میرے امام دی ٹھاہ نکل گئی ہے۔ آکھیا، زینب، جدوں ویر نال، اودوں سواریاں تے کچھاوے وی ہوندے نیں، مخمل دے کپڑے وی ہوندے نیں۔ جدوں ویر دنیا توں ٹر جاوے، اودوں سواریاں تے کپڑے کوئی نہیں ہوندے۔ میرے نبی دیاں دھیاں نیں، حسین دیاں بھیناں نیں، حیدر کرار دیاں بیٹیاں نیں، سیدہ زہرا دیاں بیٹیاں نیں۔ کون سیدہ زہرا؟ جنہاں دے سر توں دوپٹہ سرک جائے۔ خدا دی قسم ہے، صبغت اللہ سورج وی پردہ کر لیندا ہے۔ اج میرے نبی دیاں دھیاں ٹریاں نیں، جدوں اپنے ویر دے لاشے کول آئیاں نیں، سیدہ زینب زمین تے گر گئیاں نیں، اپنے ویر دے لاشے تے آ کے چمڑ گئیاں نیں۔ کیویں درد بیان کراں عزیزان گرامی، سیدہ سکینہ اپنے بابا دے لاشے تے گر گئیاں نیں، اپنے ویر دے لاشے نوں چم کے آہندیاں نیں، دوش نہ دیویں ویر تے، بھین تیری مجبور ہے۔ دوش نہ دیویں ویر تے، بھین تیری مجبور ہے۔ کتھوں لیاواں کفن میں تیرا، وے حسین شہر مدینہ دور ہے۔ کتھوں لیاواں کفن میں تیرا، تے شہر مدینہ دور ہے۔ لڈی گئی جھوک وچ کربل دے، تے ویکھدا رہیا جگ سارا۔ لٹی گئی چوک وچ کربل دے، تے ویکھدا رہیا جگ سارا۔ ٹریا کوئی نہیں انج جہان اندر، جویں ٹری اے چھوڑ کے زینب ویر پیارا۔ عزیزان گرامی، عمرو سعد دنیا دا ظالم آہندا اے، زینب جلدی کرو، قافلہ تہاڈی وجہ توں رکیا ہویا اے۔ میں کیویں کیویں سیدہ زینب دا درد بیان کراں، آخری گلاں اپنے ویر نال کردیاں پئیاں نیں۔ جدوں سیدہ زینب اپنے ویر نوں چھوڑ کے ٹریاں نیں، مدینے ول منہ کر کے آہندیاں نیں، واہ محمد، واہ محمد، نانا میری چوک لٹی گئی اے، میری چوک لٹی گئی اے۔ سیدہ زینب جدوں ٹریاں نیں، عزیزان گرامی، کوفے دی سرزمین تے، ایہہ 900 واقعات میں پورے 9 سال پڑھدا رہاں، پورے نہیں پڑھ سکدا۔ جدوں کوفے دی سرزمین تے گئیاں نیں، کوفے دے لوکاں نے کوفے نوں سجایا اے، کوفے نوں سجایا۔ عزیزان گرامی، ہر پاسے ڈھول پئے وجدے نیں، ہر پاسے باجے پئے وجدے نیں۔ جدوں سیدہ زینب باب اعظم دے سامنے گئیاں نیں، دروازہ وڈا کوفے دا، سامنے گئیاں نیں، سیدہ زینب رک گئیاں نیں، آہندیاں نیں، زین العابدین، جی پھپھو جی، انہاں دنیا دے ظالماں نوں آکھو، اس دروازے وچوں نہ گزرے، میں اس دروازے وچوں نہیں گزرنا، کسے ہور دروازے وچوں گزرن۔ آکھ پھپھو جی کی گل اے؟ آکھیا کدی او ویلا سی، میں اس کوفے دے اندر اس دروازے وچوں اپنے بابا نال شہزادی بن کے گزردی سی۔ میں اپنے بابا نال شہزادی بن کے گزردی ساں۔ عزیزان گرامی، اتنی گل کیتی اے، کوفے دے دروازے تے امام مسلم دا سر اے، آواز دے کے، ہولے ہولے آواز دے کے آہندے نیں، اے زینب بھین گزر جا، صبر دا ویلا اے، صبر کر جائیں۔ جدوں اتنی آواز سنی اے، عزیزان گرامی، سیدہ زینب کدی امام حسین دے چہرے ول ویہندیاں نیں، کدی علی اکبر دے چہرے ول ویہندیاں نیں، انج ویکھ کے آکھیا، میرے ویر تے کربلا دی سرزمین تے رہ گئے نیں۔ ایہہ کوفے دے ظالم لوک تے ساڈا تماشا دیکھ رہے نیں۔ کون اے جیہڑا مینوں ویر کہہ کے، مینوں بھین کہہ کے بلاندا پیا؟ جدوں سیدہ زینب نے اتے ویکھیا کہ باب اعظم تے امام مسلم دا سر مبارک، لب ہلدے پئے نیں، آواز پئی آندی اے، بھین گزر جا۔ عزیزان گرامی، کوفے دے بازاراں دے اندر ساری رات میرے نبی دیاں نواسیاں ساری رات بازاراں دے اندر ذلیل ہوندیاں رہیاں نیں۔ دنیا دے کتے جشن مناندے رہے نیں۔ جدوں ظالم دا جشن مناندے نیں، صبح دا ویلا، عبیداللہ ابن زیاد جدوں دربار اندر داخل ہوئیاں نیں، قسم خدا دی، دنیا دا ظالم تکبر نال بھریا آ کے میرے نبی دیاں بیٹیاں نوں غصے نال گل کردا آ کے سکینہ اپنی پھپھو دے سینے نال لگ گئیاں نیں۔ آہندا، اے زین العابدین، کیہدا پتر اے؟ آہندے نیں، حسین دا پتر اے۔ آہندا، اینوں ہی قتل کر دتا جائے۔ سیدہ زینب نے اپنے سینے نال لا لیا، آکھیا، دنیا دے ظالما، اگے ویکھ میرے گھر سارے نوں شہید کر دتا ای، ہن ادھر جرأت کیتی، پہلے مینوں شہید کرے گا، فیر میرے بھتیجے ول ہتھ کرے گا۔ عزیزان گرامی، بات مختصر کرنا چاہنا، جدوں امام حسین دا طشت دے اندر سر پیش کیتا گیا، اس دنیا دے ظالم نے لباں توں چھڑی ماری۔ ایہہ او لب نیں عزیزان گرامی، جنہاں لباں نوں میرے آقا چمدے رہے نیں۔ ایہہ او لب نیں جنہاں نوں سیدہ زہرا چمدیاں سن۔ ایہہ او لب نیں جنہاں نوں حیدر کرار چمدے سن۔ جدوں لباں نوں چھڑی لا کے، لجپال علی دے بارے بڑے غلط لفظ بولے، میں بولنا نہیں چاہندا۔ عزیزان گرامی، جدوں اتنی گل ہوئی اے، اک صحابی رسول میرے کریم آقا دا غلام اے، زید بن ارقم دا ناں اے۔ جدوں حضرت علی دے خلاف بولیا، دنیا دا ظالم اے، حضرت زید بن ارقم بول کے آہندے نیں، خبردار ظالما، انہاں لباں تے چھڑی نہ لا۔ میں اپنیاں اکھاں نال ویکھیا میرے کملی والے، اک واراں نہیں، کئی واراں حسین نوں چمیا اے۔ عزیزانِ گرامی، فیر قافلہ اتھوں ملک شام دی طرف روانہ کر دتا گیا اے۔ اک رستے تے آ کے انہاں ظالماں کول، قافلے آلیاں کول پانی ختم ہو گیا اے۔ پانی دوروں آنا گئے۔ ایتھے خیمے انہاں اپنے سائے واسطے لا دتے نیں۔ میرے نبی دیاں بیٹیاں ریت دے ٹلے تے بہہ گئیاں نیں۔ سیدہ زینب سیدزادیاں نوں کٹھیاں کر کے بہہ گئیاں نیں۔ دھپ دے اتے گرم ریت تے بہہ گئیاں نیں۔ پانی جدوں آیا، عزیزانِ گرامی، انہاں دنیا دے ظالماں نے پانی پیتا اے۔ سیدہ سکینہ کئی دن ہو گئے نیں، جدوں حرمل دا نیزہ ویہندیاں نیں، نیند نہیں آندی، پیراں اندر چھالے پے گئے نیں۔ سیدہ سکینہ نے ویکھیا اک ٹلے دے نال چھوٹی جیہی جھاڑی اے۔ سیدہ سکینہ جھاڑی دے تھلے جا کے ریت دا سرہانا بنا کے ٹیک لائی اے۔ اودھروں پانی آ گیا، پی کے ٹر گئے نیں۔ حسین دی بیٹی نوں پتہ نہیں لگا۔ عزیزانِ گرامی، دھیاں والے وو، دھیاں پردیس چ ہون، قسم خدا دی نیندراں نہیں آندیاں۔ تیری تے میری دھی کالج چوں آ کے اپنے گھر دے دروازے اگے 15 منٹ کھڑی ہو جائے، ماں دروازہ نہ کھولے، دھی نرا باپ نوں آکھے، اماں دروازہ نہیں کھولیا۔ بی بی جڈی وی وفادار ہووے، سر دا تاج آہندا، شرم کر لے، میری دھی دروازے تے کھڑی رہی اے۔ تیری دھی اپنے دروازے تے کھڑی ہوئے، تیرا کلیجہ پھٹ جاندا گے۔ ایہہ حیدر کرار دیاں بیٹیاں نیں، ایہہ سیدہ زہرا دیاں بیٹیاں نیں، ایہہ میرے نبی دیاں نیں۔ عزیزانِ گرامی، جدوں سیدہ سکینہ ریت دے ٹلے تے آرام کردیاں پئیاں نیں، کئی دن ہو گئے نیں۔ جدوں ہولی امام حسین والا نیزہ لے کے اگے چلیا اے، سیدہ سکینہ بعد دے وچ جدوں اکھ کھلی اے، چوک اگے ٹر گئی اے۔ اگے پھپھو دا سایہ سی، پہلے بابا دا سایہ وی سر توں ہٹ گیا اے، ہن پھپھو دا سایہ وی اتری آ گیا۔ سید زین العابدین وی اگے ٹر گئے نیں۔ میں کیویں کیویں سکینہ دا یارو درد بیان کراں۔ جدوں اٹھیاں نیں، 7 سال دی عمر اے یار، نکی جیہی بیٹی میری بابے عالی مقام دی، ریت دے ٹلے تے بہہ کے کربلا ول منہ کر کے آہندیاں نیں، ابا، باپ دھیاں نوں کلیاں نہیں چھوڑدے، باپ دھیاں نوں کلیاں نہیں چھوڑدے، بابا، باپ دھیاں نوں کلیاں۔ باپ دھیاں نوں کلیاں نہیں چھوڑدے۔ خدا دی قسم، امام عالی مقام والا نیزہ جیہدے اتے سر میرے امام دا اے، ہولی تے کولوں گریا گیا، زمین دے اندر دھنس گیا۔ 40 یزیدی پاور نال اتے کھچدے نیں، نہیں نکلدا۔ آخر شمر بول کے، عمرو سعد بول کے آہندا اے، او شمر، زین العابدین نوں لے کے آ، اپنے بابا نوں آکھیں اگے ٹرے، نہیں تینوں سزا دتی جائے گی۔ عزیزانِ گرامی، کیویں درد بیان کراں، بیمار زین العابدین دا دکھ سن کے اکھاں وچوں نیر وگان والیو، تہاڈے اکھاں دے نیراں نوں سلام کرنا واں۔ شمر دنیا دے ظالم نیں، طوق امام زین العابدین دے گل وچ نیں، ہتھ کڑیاں لگیاں نیں، جرم کوئی نہیں، ہتھ کڑیاں تے جیہڑے چور ڈکیت انہاں نالوں لگدیاں نیں۔ شمر دنیا دا ظالم کوڑے مار کے زین العابدین نوں لے کے آندا اے۔ آہندا اے، اپنے بابا نوں آکھ اگے ٹرے، سانوں دیر پئی ہوندی اے۔ عزیزانِ گرامی، سید زین العابدین اپنے بابا دے سامنے ہتھ بنھ کے عرض کردے نیں، بابا، تیرا بیمار پتر اے، کوڑے کھان دی طاقت نہیں اے۔ اگے تہاڈی جدائی وچ کلیجہ چھڑڑی ہو گیا، اگے علی اکبر دی جدائی برداشت نہیں ہوندی پئی، اگے قاسم دا غم نہیں بھلدا پیا، اگے چاچو عباس دے کٹے بازو نہیں بھلدے پئے۔ ابو جی چل پوو نا۔ میرے امام عالی مقام دے لباں وچوں آواز آئی، آکھیا، او زین العابدین، باپ کولوں دھیاں جدا ہون، نیندراں نہیں آندیاں۔ جتھے قافلہ تیرا بیٹھا سی، ایہہ دنیا دے ظالم پانی پیندے رہے نیں۔ میری نکی جیہی سکینہ اوتھے رہ گئی۔ میری نکی جیہی سکینہ اوتھے رہ گئی آ۔ زین العابدین، میں باپ آں، میرے جگر دا ٹکڑا گیا، میں کیویں اگے ٹر سکنا واں؟ اوئے زین العابدین، میری 7 سال دی بیٹی کربلا ول منہ کر کے آوازاں پئی دیندی اے، آہندی، ابو، باپ دھیاں نوں کلیاں نہیں چھوڑدے۔ ابو جی، مینوں لے جاؤ۔ اک ول اپنے سینے توں جدا۔ عزیزانِ گرامی، سید زین العابدین پھپھو نوں نال لے کے شام دا ویلا آیا، پھر اس راستے تے قافلہ کھڑا ہو گیا۔ چلدیاں چلدیاں، سن میرے ویر، جدوں اگے جاندے نیں، سیدہ فاطمہ دی روح ہے، اپنی بیٹی نوں گودی وچ لے کے اپنی بیٹی نوں گودی وچ لے کے پیار پئیاں کردیاں نیں۔ توتلی زبان نال سیدہ سکینہ اپنی دادی اماں نوں کربلا دا واقعہ پئیاں سناندیاں نیں۔ نی اماں، میرے ابو اماں دادی، میرے ابو دا انج سر قلم ہویا ای۔ نی اماں دادی، میرے علی اصغر واسطے پانی نہیں ملیا۔ اپنی دادی نوں کہانی نکی نکی کربلا دی سناندیاں پئیاں نیں۔ سیدہ فاطمہ دی روح گئی۔ کتاباں وچ انج پڑھیا ہویا میرے ویرا، سیدہ فاطمۃ الزہرا دیاں اکھاں وچوں آنسو نیں۔ ادھروں سید زین العابدین، عزیزانِ گرامی، تے سیدہ زینب آوازاں دیندیاں نیں، سکینہ، اے نا سکینہ، بیٹی کتھے وے؟ سیدہ سکینہ ویکھیا جدوں، سیدہ سکینہ اپنی دادی دی گودی وچ بیٹھیاں نیں، جلدی دے نال سیدہ زینب نے پردے دے اندر سیدہ زینب نے انج کر کے بیٹی زینب نے، اب بیٹی زینب سکینہ نوں سینے نال لا لیا تے آکھیا، بھلا ہووے ماں جی، تہاڈا جیہڑا اجاڑ دے اندر میری بیٹی نوں گودی وچ بٹھایا ہے۔ سیدہ فاطمۃ الزہرا بول کے آہندیاں نیں، زینب، مینوں پہچانیا نہیں او، میں کون ہاں؟ میں نہیں پہچانیا۔ آکھیا، نی زینب، میں تیری اماں فاطمہ ساں، میں تیری اماں فاطمہ واں، مینوں پہچان تے سہی۔ میں تے اپنی بیٹی سکینہ کولوں کربلا دی داستان پئی سندی ساں۔ اتنی دیر ہوئی عزیزانِ گرامی، روح غائب ہو گئی ہے۔ جدوں سیدہ سکینہ لے کے نال قافلے دے نال ملایا، عزیزانِ گرامی، اس قافلے دا کمانڈر جیہڑا ہے، اوہدا ناں الحارث بن القیدہ ناں ہے۔ آہندا، رستے دے وچ رات دا وقت ہے، چلدیاں چلدیاں رات پے گئی، پھر چلدیاں چلدیاں رات پے گئی ہے۔ میں اپنے ساتھیاں نوں آکھیا کہ تسی سارے سوں جاؤ، اج میں رات نوں پہرا دینا واں۔ ایہہ یزید دا کمانڈر ہے، یزید دی فوج دا کمانڈر ہے۔ عزیزانِ گرامی، سیدزادیاں وی اک جگہ تے بہہ گئیاں نیں، پر آ 7 سال دی بچی جیہدا ناں سکینہ وے، ہن جیہڑی گل کرن لگا کلیجہ پھٹ جائے گا۔ سیدہ سکینہ کھڑیاں نیں، اکھاں نیند دی وجہ توں سجیاں نیں۔ سیدہ سکینہ دے پیراں وچ چھالے نیں۔ حارث بن القیدہ آہندا اے، سارے سوں گئے نیں، بچی قرآن دی تلاوت پئی کردی اے۔ ایہہ قارئ قرآن حسین دی بیٹی اے، ایہناں دے گھر اندر قرآن ملدا اے یا مصلیٰ ملدا اے۔ جدوں سیدہ سکینہ جاگ رہیاں نیں، الحارث بن القیدہ آہندا اے، میں اکھاں بند کیتیاں، پتہ نہیں میری وجہ توں بچی نہیں سوندی۔ اج 14 دن ہو گئے نیں، 28 محرم الحرام اے۔ عزیزانِ گرامی، آہندا میں کرسی تے ٹیک لا کے تھوڑا جیہا انج چہرہ تھلے کیتا اے، ایہہ حسین دی بیٹی قرآن پڑھدی، میری کرسی دے چاروں طرف چکر لاندی اے، فیر چلی جاندی اے۔ میرا جیہڑا شک سی یقین چ بدل گیا اے۔ آہندا میں فیر نظراں تھلے کیتیاں نیں، بچی آندی قرآن دی تلاوت کردی اے، فیر انج کر کے چلی جاندی اے۔ آہندا آخر میں اکھاں بند کر لئیاں نیں، میں ویہنا کہ بچی کی کردی اے۔ بابا جان محمد، جدوں اس اکھاں بند کیتیاں نیں، 72 صندوق سی ایہناں دنیا دے ظالماں رکھیا۔ صبح نیزیاں تے سر ہوندے سن، ہر علاقے وچ دسدے سن، ایہہ باغی نیں، ایہہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں مندے نہیں۔ اصل گل کسے دسی نہیں سی۔ ایہہ تے حسین میرے نبی دا نواسا اے۔ جدوں اتنی گل کردا اے، 72 صندوق دے وچ رات دے ویلے ایہناں سراں نوں رکھ دیندے سن، صبح فیر نیزیاں تے ٹنگ لیندے سن۔ جدوں الحارث بن القیدہ آہندا اے، عزیزانِ گرامی، میں ویہنا واں، سیدہ سکینہ چھوٹے صندوق دے کول بیٹھیاں نیں۔ جنہاں کول اولاد نہیں، اوہ گل سمجھ گئے ہو۔ ہن روندے روندے پتر منگ لویا جے، علی اصغر دے صدقے پتر رب دے چھڑے دا۔ جنہاں کول پتر نہیں اے، سیدہ سکینہ چھوٹے صندوق کول بیٹھیاں۔ صندوق دا جدوں ڈھکن چکیا گیا، سیدہ سکینہ نے، عزیزانِ گرامی، علی اصغر دا چہرہ باہر کڈھیا۔ میں کیویں درد بیان کراں؟ میں فقیر دے دل وچ اتنی طاقت نہیں اے۔ سیدہ سکینہ آئے اپنے ویر دیاں زلفاں نوں چمدیاں نیں، آہندیاں نیں، علی اصغر، کئی دن ہو گئے نیں، تیرے چہرے نوں چومن واسطے ترسدی پئی آں۔ علی اصغر، جدوں شمر تے ہولی کول نیزے ویہنی آں، وے علی اصغر بول، وے بول، بولدا کیوں نہیں؟ علی اصغر بول وے، میں تیرا پنگھوڑا کربلا دی سرزمین تے چھوڑ آئی آں۔ وے علی اصغر، ہن تے پانی وی مل گیا گی۔ وے علی اصغر، کیوں نہیں بولدا؟ وے اپنی بھین نال ناراض ہو گیا گے؟ وے ویر بھیناں نال ناراض نہیں۔ ہولے ہولے پیار کردیاں کردیاں آہندیاں نیں، اے علی اصغر، چل توں آرام کر لے، ہن میں اپنے ویر علی اکبر نوں مل لواں، فیر دنیا دے ظالم ملن نہ دین گے۔ پتراں والیو، جنہاں دے جوان پتر ٹر جان، قسم قرآن دی، نیندراں نہیں آندیاں، کلیجہ پھٹ جاندا گے۔ جنہاں دے پتر دنیا توں ٹر جاون، اپنے پتراں دے راہ ویہندے رہندے نیں، قبرستان تے جا کے بزرگ باپ بہہ جاندے نیں، آہندے نیں، اوئے میرا ویلا سی، پہلے توں ٹر گیا۔ عزیزانِ گرامی، اپنے ویر علی اکبر، جندی عمر 18 سال اے، جنہاں دے ویر وچھڑ گئے نیں، گل سامنے آ گئی اے۔ جنہاں دے جوان پتر ٹر گئے نیں، قیامت دیاں کندھاں تک بھلن گے نہیں یار۔ جدوں علی اکبر دا انج کر کے سر مبارک نکالیا اے، انج چھوٹی چھوٹی داڑھی اے، سید دا چمکدا چہرہ آ گیا، نورانی چہرہ اے، او چہرہ آ گیا تے جیہڑا ہم شکل مصطفیٰ اے، قسم قرآن دی، دنیا تے اک مان کر سکدا اے، صرف علی اکبر اے جیہڑا کہہ سکدا اے، سر توں لے کے قدماں تک میری تصویر تصویر مصطفیٰ اے۔ علی اکبر دا جدوں چہرہ اج باہر کڈھیا گیا، سر مبارک نوں چمدیاں نیں، نالے آہندیاں نیں، علی اکبر، بھین مدینے وچ بہہ کے میں صغریٰ انتظار پئی کردی آں۔ وے علی اکبر، تیری بھین صغریٰ تے تیاریاں پئی کردی اے۔ آہندے نیں، شالا مرن ویر کسے دے تے نہ ہون نمانیاں بھیناں۔ شالا مرن نا ویر کسے دے تے نہ ہون نمانیاں بھیناں۔ جس بھین دا ویر نہ کوئی، اس دیاں توں لیناں۔ وے علی اکبر، مدینے وچ بہہ کے صغریٰ تیرا راہ پئی ویہندی آ۔ وے علی اکبر، کربلا وچ صغریٰ تیری دستار بھیجی سی۔ وے علی اکبر، بول تے سہی نا۔ تیری بھین صغریٰ اک چٹھی گھلی سی، آہندی پئی سی، سب پردیسی وطنی آئے۔ وے علی اکبر، سب پردیسی وطنی آئے، وے توں وی موڑ مہاراں امڑی جایا، وعدہ کر کے میریاں لین نہ آیا ساراں۔ وے علی اکبر، تیری شادی دا وقت قریب اے۔ اپنے ویر دے چہرے نوں چم کے آہندیاں نیں، چلو تسی آرام کر لو، میں عون محمد نوں مل لینی آں۔ حارث بن القیدہ انج کانی اکھ کر کے ویکھدا پیا اے۔ آہندا فیر عون محمد دے چہرے نوں بوسہ دیندیاں نیں۔ آخر جدوں گئی اے، آہندی اے، عون محمد، تسی آرام کرو، میں اپنے بابا دے چہرے مبارک نوں تک لینی آں۔ ہن سینے تے ہتھ رکھ کے سنیو یارا، ایہہ الحارث بن القیدہ آہندا اے، لوکو، صرف حسین دے صندوق نوں تالا لگا ہوندا سی۔ یزید دا سخت آرڈر سی کہ ملک شام اندر لے کے آنا اے۔ صرف حسین والے صندوق نوں تالا لگا ہوندا سی۔ جدوں سیدہ سکینہ آئیاں نیں، اگوں تالا لگا گیا۔ ایہہ او دھی اے جیہڑی باپ دے سینے تے لیٹ کے رات گزاردی اے۔ الحارث بن القیدہ آہندا، قسم خدا دی، میرا دل کیتا اے میں چابیاں اگے سٹاں، لیکن حیدر کرار دی بیٹی اے، انج کر کے آسماناں ول ویہندی اے، فیر تھلے نظر کردی اے، فیر آسماناں ول ویہندی اے۔ جدوں آسماناں ول ویکھ کے عرض کردی ہتھ اٹھا کے، سوہنیا ربا، میں سنیا بابا کولوں کہ زلیخا نے یوسف واسطے 14 تالے مارے سن۔ سید یوسف جیہڑے دروازے ول جاندا سی، تالا آپ ہی ٹٹ جاندا سی۔ میں حسین دی بیٹی آں، میں حیدر کرار دی بیٹی آں، میں کملی والے دی نواسی آں، ربا تیرے حبیب دی نواسی آں۔ میرا باپ توں دل بڑا اداس اے، کئی دن ہو گئے نیں دید نہیں آئی۔ ایمانداری دی گل اے، الحارث بن القیدہ آہندا، لوکو، جدوں انج سیدہ سکینہ تالے ول ہتھ کیتا گیا، میرے دل وچ آیا چابیاں سٹاں۔ آواز آئی، کمینیا، چابیاں کول رکھ لے، عرشاں دا وارث رب اے، زمین دا وارث محمد مصطفیٰ اے۔ جدوں اتنی گل کیتی، عزیزان گرامی، سیدہ سکینہ نے انج تالے ول ہتھ کیتا اے، بیلیو، تالے دے ٹکڑے ہو گئے نیں۔ ہن کیویں درد بیان کراں؟ کئیاں دناں توں وچھڑے باپ نوں دھیاں ملن، گل وچ باہواں پا لیندیاں نیں۔ تہاڈے اجے تک آنسو خشک نہیں ہوئے، سوا گھنٹہ تقریر کردیاں ہو گئے نیں۔ عزیزان گرامی، جدوں سیدہ سکینہ نے اپنے بابے دا چہرہ باہر کڈھیا، ایہہ الحارث بن القیدہ آہندا کہ خدا دی قسم اندھیرا سی، جدوں لجپال حسین دا چہرہ نکلیا گیا، ہر پاسے نور ہی نور چھا گیا اے۔ ہر پاسے نور ای نور اے۔ حسین دا چہرہ پیا چمکدا اے، داڑھی مبارک امام عالی مقام دی سوہنی اے۔ او ویرو، داڑھیاں توں نہ لڑیا کرو، کیوں فتوے لے لے کے ٹردے او؟ جدوں سکینہ نے اج اپنے بابا نوں گودی وچ، سر مبارک نوں گودی وچ رکھیا اے، آہندیاں نیں، بابا، کئی دن ہو گئے نیں، تیری دھی سکینہ نوں نیند نہیں آئی۔ ابو جی، تہاڈے توں بغیر نیند نہیں آئی۔ اپنے بابا نال پیار پیاں کردیاں نیں۔ ابو جی، مدینے جاواں گی، میں صغریٰ نوں کی حال سناواں گی؟ عزیزانِ گرامی، فیر اپنے بابا نوں جدوں سحری دا ویلا آیا، اپنے بابا دے سر مبارک نوں چمدیاں نیں، چم کے فیر صندوق چ رکھ کے آہندیاں نیں، بابا، اللہ رسول دے حوالے، تساں آکھیا سی بیٹی نماز نہ چھوڑیا جے، ہن تہجد دا ویلا ہویا اے۔ عزیزانِ گرامی، بات مختصر کرنا چاہنا واں۔ جدوں دمشق دے شہر اندر پہنچن والا قافلہ، دمشق نوں سدایا گیا، ملک شام نوں، اس دمشق نوں جتھے یزید دا تخت اے، عزیزانِ گرامی، سجایا گیا۔ میرے نبی دیاں بیٹیاں جدوں پردے دے اندر گئیاں نیں، کسے دی بیٹی دی پردے دی گل کریے تکلیف ہوندی اے، دوسرے دن روک لیندے نیں۔ میں اہل تشیع نوں وی پیغام دینا واں، سنی ہون نال ذمہ داری نال گل کرنا واں۔ کسے دشمن دی دھی دے پردہ بار بار لائیے، دوسرے دن رستہ روک لیندے نیں۔ میں قرآن دی قسم منبر تے بہہ کے آہنا واں، شمر جڈا وی سخا سی، ہولی جتنا وی سخا سی، ہرمل جتنا وی ظالم سی، جے سیدہ زینب دے پردے نوں ہتھ لاندا، میرا ایمان آہندا اے کربلا دے میدان چ قیامت آ جاندی۔ کربلا دے میدان چ قیامت آ جاندی، اینی جرأت کسے چ نہیں۔ سیدہ زینب پردے چ رہیاں نیں، مدینے تک آئیاں نیں، پردہ نہیں اتریا۔ اے منت کرنا، پردہ نہ لاؤ، ذاکراں نوں وی ڈکو۔ ایہہ میرے نبی دیاں دھیاں نیں، ایہہ علی دیاں بیٹیاں نیں یار۔ کدی جرأت ایہناں دے سر توں پردہ لاہے؟ کدی جرأت اے کہ انج کر کے دوپٹہ کھچے؟ کسے بندے دی جرأت نہیں۔ میرا ایمان آہندا اے، میرا ایمان آہندا اے، اس زہرا دیاں بیٹیاں نیں جیندا پردہ آپ ہٹے تے پردہ سورج کر لوے۔ جس وقت ملک شام دے اندر، دمشق دے اندر آئیاں، ایہہ دنیا دا ظالم اس وقت جشن منا رہیا، شراب پی رہیا۔ حیدر کرار دیاں بیٹیاں گرمی دے اندر، سوق حمیدیہ بازار تساں جنہاں زیارت کیتی اے، اس وقت اوہدے اتے بڑا خوبصورت چھت پایا گیا۔ اس وقت چھت نہیں سی۔ جس ویلے اس ملک شام دے اندر میرے نبی دیاں دھیاں آئیاں نیں، گرمی دی وجہ توں گھبرا گئیاں نیں، پانی کوئی نہیں دیندا، ہر پاسے ایہو ظالم آہندے نیں کہ باغی آ گئے نیں، باغی آ گئے نیں۔ ساری رات شراب دنیا دا ظالم یزید پیندا رہیا، میرے نبی دیاں دھیاں بازار وچ کھڑیاں۔ اک کونے چ لے کے سیدزادی اپنیاں بیٹیاں نوں، بھیناں نوں کٹھیاں کر کے کھڑا کیتا، بابا جان، اک عورت اتے چھت تے، لوگ چھتاں تے تماشا ویکھ رہے نیں۔ اتھے بڑے واقعات نیں، میں مکمل پڑھاں تے 5 گھنٹے چ وی نہیں مکا سکدا۔ اک عورت اے، بزرگ سی، اس چند درہم دے کے گھلے نیں کہ جاؤ، ایہہ پردیسی لوگ آئے نیں، ایہناں نوں صدقہ دیویے۔ جس صدقہ دین واسطے آیا بندہ، سید صدقہ نہیں لیندے، نہیں لیندے، سید صدقہ نہیں لیندے۔ ایہہ ساری دنیا نوں دین والے نیں۔ ایہناں دا لباس جنت چوں آندا اے بابا جان محمد، ایہناں دے کھانے جنت چوں آندے نیں، ایہناں واسطے پھل جنت چوں آئے نیں، ہزاراں حدیثاں نیں پھول کے دے۔ انج کر کے چند درہم لے کے آئے، تسی قافلے والے ہو، پردیسی ہو۔ عورت نے چند درہم گھلے نیں، بھاویں دکھ اے، بھاویں تکلیف اے، علی دی دھی بول کے آہندی، اسی سیداں صدقہ نہیں لگدا۔ اساں صدقہ نہیں لینا بابا جان، صدقہ واپس۔ مائی اتوں اتری اے، چند چادراں دیندی آہندی اے، صدقہ نہیں، محبت توں دے رہی ہاں۔ کیویں درد کراں؟ میرے دل جسم دے اندر اوہ پاور نہیں جیہڑی ساری مکمل کربلا دی داستان واپسی سناواں۔ خدا دی قسم، بڑے بڑے موضوع مشکل نیں، پر جس ویلے علی دیاں دھیاں دی گل ہوندی اے، کلیجہ پھٹ جاندا۔ سب نوں مشکل واقعہ اے، علماء بڑا گھٹ پڑھدے نیں۔ ایہہ تے پتہ نہیں کیہدی عطا اے، مدینے والے دا کرم اے تے میں پڑھ رہیا، ورنہ میرے جیہا گناہگار بندہ کتھے؟ تہاڈے پیراں دی خاک میرے توں اعلیٰ اے، واللہ کہ گلیاں دے ککھ میرے توں اعلیٰ نیں۔ میں تے اک گناہگار جیہا بندہ۔ جس ویلے چند چادراں دتیاں نیں نا، آکھیا زینب، آکھیا اے پردیسیاں ہو، اے مسافراں ہو، اے چند چادراں تحفہ سمجھ کے لے لو۔ سیدزادیاں، سیدہ زینب نے بابا جان محمد دے چادراں لئیاں نیں، کجھ سیدزادیاں نے دتیاں۔ نال بول کے سیدہ زینب آہندی، اماں، اسیں کربلا وچوں ٹرے آں، ہر کوئی باغی پیا آہندا اے۔ اسیں کوفے وچ آئے آں، اماں، ہر پاسے دنیا ساڈا جشن منا رہی۔ جتھے آئے آں لوک باغی سمجھ کے جلوس کڈھدے رہے نیں۔ اماں، اسیں چلدے آئے آں، حلب دا رستہ حماہ ولوں چلدے آئے آں، وچوں شارٹ کٹ رستیاں وچوں چلدے آئے آں۔ ہر پاسے ڈھول وجدے رہے نیں، ہر پاسے شان شبیانے وجدے رہے نیں، ہر پاسے علاقے نوں سجایا گیا اے۔ اماں، جدوں کوفے چوں چل کے ملک شام چ آئے آں، اماں ویکھ تے سہی، ہر پاسے، ہر پاسے لوک جشن پئے مناندے نیں، ہر پاسے ایہو ای آہندے پئے نیں باغی آئے نیں۔ اک توں کون ایں جیہڑا انج دا درد پئی کرنی ایں؟ ساڈے واسطے درہم وی توں گھلن آلی ایں، فیر آہ چادراں وی توں گھلیاں نیں، کیوں اینا پیار پئی کرنی ایں؟ اماں دیاں نظراں جھک گئیاں نیں۔ آہندی، بیٹی، میں اک یہودی دی بیٹی آں۔ ہن کلیجہ پھٹ جائے گا۔ آخری گلاں کرنا چاہنا عزیزانِ گرامی۔ ایہہ مائی بول گئی، آہندی، میں اک یہودی دی بیٹی ساں، شہر مدینے وچ رہندی ساں۔ اللہ ساریاں نوں شہر مدینے دی زیارت کرائے۔ میں شہر مدینے وچ رہندی ساں، سیدہ زہرا کولوں کلمہ پڑھیا اے، سیدہ زہرا کولوں قرآن پڑھیا اے۔ میں قرآن دا ترجمہ سیدہ زہرا کولوں پڑھیا اے۔ میں سیدہ زہرا دے گھر دی نوکرانی آں۔ سیدہ زینب چپ کر کے کھڑیاں نیں، اوئے اکھاں وچوں آنسو سک گئے نیں۔ کئی مہینے ٹردیاں ہو گئے، سیدہ زینب دے نیر وگدے نیں، پر منہ نہیں بولدیاں۔ بابا جان محمد کیویں بول، اپنی اماں دی گل پئی ہوندی اے۔ دکھاں ویلے ماں باپ نظر آ جائے، قسم قرآن دی چیخاں نکل جاندیاں نیں۔ باپ جدوں مر جاوے، جدوں بندے نوں غم آوے، باپ سامنے نظر آ جاندا اے۔ پتر جوڑے پا کے دلہے بنن ماواں ٹر جاون، اپنی گھوڑ سواری تے بہن لگیاں رو پیندے نیں۔ بھیناں گل نال لاندیاں نیں، کیوں رونا ایں؟ آہندا، اج میری اماں ہوندی، اج اماں ویہندی، اج پتر دلہا بنیا اے۔ یا اوکھا ویلا ہووے، بہادر پیو ہووے صبغت اللہ، بندہ آہندا میرا ابا ہوندا تے اج تھانیاں دے کم مکا لیندا۔ سیدہ زینب نے جدوں گل سنی اے، ملک زین کیویں درد بیان کراں، ایہہ طاقت نہیں کہ مکمل واقعہ پڑھاں۔ جدوں گل کردی اے، سیدہ فاطمۃ الزہرا دے گھر دے اندر نوکرانی ساں، اج سیدہ زینب قیدن بن کے کھڑی اے، ام کلثوم قیدن بن کے کھڑیاں نیں۔ سیدہ سکینہ چھوٹی جیہی گل وچ ظالماں کٹ کے رسی پائی اے، ہتھاں نوں ہتھ کڑیاں لگ گئیاں نیں۔ میں کیویں حضرت رباب دی گل کراں، حضرت لیلیٰ دی کیویں گل کراں؟ شہر بانو دی کیویں گل کراں؟ سیدزادیاں کٹھیاں کھڑیاں نیں۔ قسم خدا دی، جدوں اماں داستان مدینے دی سناندی پئی اے، سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں نیں۔ آکھیا، مینوں سیدہ زہرا قرآن پڑھایا، مینوں سیدہ زہرا نے کلمہ پڑھایا، میں اس گھر دی نوکرانی آں، اج نوکرانی آں۔ تہانوں صدقہ خیرات اس توں دتا اے، اس گھر دے وچ نوکرانی رہی آں۔ جدوں میں ملک شام اندر آن لگی آں، میری شادی ملک شام اندر آئی ہوئی اے۔ او بھیناں نال درد رکھن آلیو، انج ذرا درد نال گل سنیا جے۔ آہندی اے، جدوں میں ٹرن لگی آں، سیدہ زہرا دی بارگاہ چ التجا کیتی اے۔ آکھیا، اے سیدہ زہرا، تسی مینوں قرآن پڑھایا، کلمہ پڑھایا گے۔ ہن میں اک گل کرنا چاہنی آں۔ سیدہ فاطمۃ الزہرا آہندیاں نیں، آ بیٹی، میرے توں پچھو، میری خدمت بڑی کیتی اے۔ ہن فقرہ بڑا صبغت اللہ وزنی بولن لگا واں، ساری تقریر اک پاسے، ایہہ لفظ اک پاسے یاد رکھیں۔ 1 سال تک تینوں اس پنڈ وچ تیرے کناں وچ آواز گونجدی رہوے گی۔ جدوں اتنی گل کیتی، آہندی اے، اے بیٹی، جدوں مدینیوں ٹرن لگی آں، سیدہ زہرا دے پیراں نوں، قدماں نوں بوسہ دتا اے، ہتھ بنھ کے عرض کیتی اے، آکھیا، کوئی آخری وار وصیت کر دیوو۔ سیدہ زہرا دیاں اکھاں وچوں آنسو آ گئے نیں۔ مینوں بیٹی سمجھ کے سر تے ہتھ رکھ کے آہندیاں نیں، ملک شام جان لگی ایں؟ ہاں، ملک شام جان لگی آں۔ سیدہ زہرا دی ٹھاہ نکل گئی اے۔ آہندیاں نیں، بیٹی، جے ملک شام اندر جاؤں اے، جے اوتھے پردیسیاں دا قافلہ آ جائی۔ او میری بیٹی، جے پردیسیاں دا قافلہ آ جائی، جے بے وارثاں دا قافلہ آ جائی، انہاں دی خدمت کریں۔ بیٹی، میں تے تہانوں پردیسی سمجھ کے سیدہ فاطمۃ الزہرا دی سنت ادا پئی کرنی آں۔ میں بیٹی اس توں پئی خدمت کرنی آں۔ اور میرے نبی دی نواسی دی چیخ نکل گئی اے۔ آکھیا، اماں، واقعی اسی پردیسی آں۔ اماں، دشمن چار چفیرے نیں، اج اسی لاوارث کھڑے آں۔ جدوں اتنی گل کیتی اے، سیدہ زینب آہندیاں نیں، اماں، ہور تیرے دل دی حسرت کی اے؟ اماں عرض کردی اے، بیٹا، مینوں پتہ چلیا اے، نبیاں دے سلطان پردہ کر گئے نیں، حیدر کرار دنیا توں پردہ کر گئے نیں، سیدہ زہرا پردہ کر گئیاں نیں۔ بیٹی، مینوں پتہ چلیا اے، حضرت حسن پردہ کر گئے نیں۔ ہن اکو منت کرنی آں، مسافراں دیاں دعاواں قبول ہوندیاں نیں۔ اکو منت کرنی آں، قیدیاں دیاں دعاواں۔ مسافراں دیاں دعاواں قبول ہوندیاں نیں۔ بیٹی، تینوں مسافر سمجھ کے، مسافر وی ایں، قیدی وی ایں۔ بیٹی، ہن اکو التجا کرنی آں، اک حسین رہ گئے نیں، اک سیدہ زینب۔ دوویں ویر رہ گئے نیں۔ میں حسن حسین دی خدمت وی کردی رہی ہاں، میں زینب نوں وی گودی وچ کھڈاندی رہی ہاں۔ توں پردیسن ایں، اک وار دعا کر، میں مدینے ٹر جاواں، میرے دل دی حسرت پوری ہو جائے، میں حسین دی وی زیارت کر لاں، میں سیدہ زینب دی وی زیارت کر لاں۔ او لوکو، جدوں اتنی گل کیتی اے، قسم خدا دی، سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں نیں۔ اپنے چہرے توں نقاب ہٹا کے آہندیاں نیں، اماں، تیری دعا قبول ہو گئی آ۔ اماں تیری دعا قبول ہون لگیاں دیر نہیں لائی۔ اماں آہندی اے، بیٹا کیویں؟ آکھیا، ویکھ نا، میں سیدہ زینب۔ اماں ویکھ، میں سیدہ زینب آں، جیہڑا او نیزے تے اچا سر وے، جیہڑا قرآن دی تلاوت پیا کردا ای، او میرے حسین ویر دا سر وے۔ عزیزان گرامی، ماں دی چیخ نکلی، بے ہوش ہو کے زمین تے گر گئیاں۔ ساری رات میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں ملک شام دے بازاراں وچ کھڑیاں رہیاں نے۔ اس دنیا دے ظالم نے ذلیل کر دتا۔ پھر بڑیاں گلاں ہوئیاں۔ اس توں بعد نعمان بن بشیر دی کمانڈ دے اندر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں دا قافلہ کربلا دی سرزمین ول گیا۔ کربلا دی سرزمین تے 3 دن گزارے۔ 3 دن توں بعد مدینے دی سرزمین تے آ گیا ہے۔ جس مدینے the boundary I ہے نا، تے سیدہ زینب، آخری گل کر کے ختم کرنا چاہنا، سیدہ زینب آہندیاں نے، زین العابدین! جی پھپھو جی۔ او ویکھو نا، سامنے کی پیا نظر آوندا ہے؟ بندہ مدینے چوں نکلے نا، جیہڑے حج کر کے آئے ہو، اللہ ساریاں نوں اک وار اپنے مدینے شہر دی زیارت کرائے۔ جیہڑا بندہ حج کر کے آوندا ہے نا، حاجیاں توں سنیا ہے، قسم خدا دی، انج مدینے وچوں نکلدا ہے نا، مدینے چوں سبقت نکلدا ہے، تے بابا جان محمد پچھے مڑ کے ویہندا ہے، آہندا، کملی والیا، ہن کدوں واری آوے گی؟ عاشق بیٹھے ہو یار، مدینے چ لوٹ لوٹ کے، میں کئی ویہنا، روندے نکلدے تے انج مدینے ول منہ کر کے گنبد خضرا ول۔ جس ویلے سیدہ زینب آکھیا ہے، بیٹا ویکھ نا کیہڑی جگہ ہے؟ تے امام زین العابدین دی چیخ نکلی، آکھیا، پھپھو، ایہہ میرے نانا دا روضہ۔ سیدہ زینب نے اس وقت کربلا ول منہ کیتا۔ عزیزان گرامی، بات شارٹ کٹ کرنا چاہنا واں۔ مدینے ولوں جدوں ویکھیا ہے، اپنے نانا دے روضے نوں ویکھیا ہے، کربلا ول منہ کر کے آہندیاں نے، حسین، میرا زین العابدین ویندا پیا ای، توں آکھیا سی میری سکینہ نال لے کے آویں جے۔ سکینہ نال مدینے آئیاں نے۔ تفصیل نال بیان کراں تے بڑا ٹائم لگ جائے گا۔ شام دے ملک اندر حضرت سکینہ دا وصال نہیں ہویا۔ ایتھے آ کے حضرت سکینہ دی شادی ہوئی ہے۔ جدوں حضرت سکینہ نال نے، سید زین العابدین نال نے، عزیزان گرامی، سیدہ زینب نے مدینے ول انج ویکھ کے پھر کربلا ول منہ کر کے آہندیاں نے، حسین، ویکھ لے، عون و محمد تیرے کول نے، تیری سکینہ تے زین العابدین لے کے میں مدینے شہر دے وچ آ گئی ہاں۔ عزیزان گرامی، مدینے وچ پیغام پہنچے، خدا دی قسم، لوگ ٹھائیں مار کے روندے پئے نے۔ اک وار اودوں روئے سن جدوں نبیاں دے سلطان پردہ کیتا سی۔ اج دنیا روندی باہر پئی نکلدی ہے۔ عزیزان گرامی، قافلہ سیدہ زینب اپنے نانا دے مزار تے گئے نے، اپنے نانا دے مزار تے پھر کیویں دکھ سنائے ہون گے، کیویں عرضاں پیش کیتیاں ہون گیاں۔ آہندیاں نے، کل نبیاں دا سلطان نانا، تے میں اپنا سفر مکا آئی ہاں۔ کل نبیاں دا سلطان نانا، تے میں اپنا سفر مکا آئی ہاں۔ اک دین دی خاطر بچڑے ویر کہا آئی ہاں۔ پئے قاری قرآن دے پڑھدے رہسن، تے میں اک اک لفظ بچا آئی ہاں۔ پئے قاری قرآن دے پڑھدے رہسن، تے میں اک اک لفظ بچا آئی ہاں۔ ہن قیامت تک کوئی شمر نہ ہوسی، میں سارے یزید مکا آئی ہاں۔ عزیزان گرامی، پھر اپنے نانا دے مزار تے حاضری دتی، نانا انج انج ہویا ہے۔ آواز آئی، زینب گھر ٹر جاؤ۔ جدوں حسین گریا سی، تیرا نانا موجود سی۔ جدوں تیرا علی اکبر گریا سی، حیدر کرار موجود سی۔ جدوں تیرا عون و محمد شہید ہوئے سن، سیدہ زہرا کول موجود سن، پر رب دا حکم نہیں سی کہ سامنے آ کے مقابلہ کر سکدے۔ جدوں سیدزادی اپنے گھر دے اندر آئی ہے، آخری گل کرنا چاہنا، جدوں گھر دے اندر آئیاں نے، بنی ہاشم دے گیٹ دے سامنے آئیاں نے، دروازے نوں تالا لگا ہے، تالا لگا ہے۔ حسین دے گھر نوں تالا لگا اے۔ اس گھر دے وچ حیدر کرار دے 18 پتر رہندے نیں۔ اج تالا لگا کے بھیناں قبرستان جدوں ویر نوں چھوڑ کے آ جا، دوجے ویر جڈے وی وسدے ہون، دنیا دی گل کرنا واں، ویر آکھن کھانا ساڈے ول کھا لئیں۔ بھیناں دی بھکھاں مک گئیاں نیں۔ جیہڑا چھوڑ کے ٹر گیا، اج رات اوہدے گھر رہنا اے۔ ایہہ حیدر کرار دی دھی اے، اپنے ویر حسن دے دروازے نوں ویکھیا کہ انج تالا لگا اے۔ چم کے حسین دے دروازے تے گئیاں نیں۔ چمدیاں چمدیاں 18 ویراں دے دروازے نوں چم کے اگے جیہڑا نوکر غازی عباس اے، او غازی عباس جیہڑا امام حسین نوں ساری زندگی آقا کہندا رہیا، اک وار وی حسین کہہ کے نہیں بلایا۔ او غازی دی کی گل کراں، جیہڑا کربلا دے وچ سب توں پہلا خیمہ غازی عباس دا سی۔ اوئے اس غازی دی کی وفاداری بیان کراں، جیہڑا کربلا دی سرزمین تے لوگو اپنیاں بھیناں دے پہرے دیندا رہیا اوئے۔ جنی ویر غازی اجازت منگی، حسین آکھیا، نہ جا، ایہہ میری ریڑھ دی ہڈی اے۔ غازی میرے خیمے دا وارث اے، نہ جا۔ جنی ویر اجازت منگی، آکھیا، غازی نہ جا، میرے علم دا وارث اے۔ او غازی نہ جا، اپنی بھین زینب دا مان اے۔ جس وقت سیدہ زینب ساریاں دروازیاں توں آئی اے نا، تے غازی عباس ساریاں ویراں کولوں، جدوں عید ہوندی نا، 27 رمضان المبارک نوں سیدزادی 9.5 مہینے چ آئی۔ 9.5 مہینے، 5400 میل سفر کیتا اے، 72 قرآن پڑھے نیں، 36 شہراں وچوں گزریاں نیں، 72 بازاراں وڈیاں وچوں گزریاں نیں، 144 گلیاں وچوں گزریاں نیں، 258 موڑ توں سیدزادی گزری اے۔ تے 9.5 مہینیاں دے وچ 27 رمضان المبارک نوں بابا جان محمد آئی اے۔ تے ایہہ غازی او سی جیہڑا ویراں کولوں عیداں کٹھیاں کر کے آندا اے، تے اج 27 رمضان اے۔ اپنے ویر جیہے غازی دے دروازے تے آئی اے، تالا پکڑ کے آہندیاں نیں، غازی وے عید آ گئی آ، وے ساریاں ویراں کولوں عیداں کٹھیاں کر کے لیاؤن والیا، اک واراں بول تے سہی نا، ہن بھین تیرے دروازے تے آئی آ۔ سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں نیں۔ آخر تے اپنے گھر دے اندر گئیاں نیں، دروازے دے سامنے بہہ گئیاں نیں۔ خدا دی قسم، جدوں سیدہ زینب ٹریاں سن، سر دے بال کالے سیاہ سن، جدوں اج واپس آئیاں نیں، سر توں لے کے قدماں تک پردے دے اندر نیں۔ ایہہ سیدزادی اے، سر دا پردہ نہیں اتاردا۔ کوئی انج گل کرے تے منت کر لویا جے، لڑائی بنا کے نہیں، محبت نال آکھیا جے۔ جدوں اپنے دروازے دے سامنے آئیاں نیں، اندروں قرآن دی آواز پئی آندی اے۔ سیدہ زینب ہتھ اٹھا کے آہندیاں نیں، ربا تیری رحمت توں قربان جاواں، میں کربلا دیاں سرزمیناں تے قرآن پڑھدی رہی آں۔ مالکا تیرا شکر اے، کر میریاں دھیاں قرآن پئیاں پڑھدیاں نیں۔ جدوں دروازہ کھٹکھٹایا، وڈی بیٹی بول کے آہندی اے، جانی جلدی دے نال کوئی سوالی آیا ای۔ کوئی سوالی آیا ای۔ عزیزانِ گرامی، چھوٹی چار درہم لے کے آئی اے، تھوڑا جیہا دروازہ کھول کے سیدہ زینب اگے بہہ کے انج کر کے دروازے دے اندر داخل ہوئیاں، چار درہم دین لگی۔ آپ نے فرمایا، میں سوالن نہیں، میں پردیسن آں۔ آکھیا، جے پردیسن ایں تے اگے ٹر جا۔ آکھیا، نہیں بیٹی، تسی قرآن پئیاں پڑھدیاں او، تہاڈا قرآن سن کے سینہ ٹھر گیا اے۔ ایہہ بچی بول کے آہندی اے، نی پردیسنے، تینوں کی پتہ اے، جدوں ساڈی اماں زینب قرآن پڑھدی سی، اودوں بابا علی آ کے لک لک کے قرآن سندا سی۔ جدوں میری اماں زینب قرآن پڑھدی سی، 18 ویر آ کے چھپ چھپ کے اپنی بھین دا قرآن پڑھدے سن۔ اتنی دیر ہی عبداللہ بن جعفر آئے نیں، انج کر کے منہ کر کے، آپ نے پہچانیا نہیں، سیدزادی پردے دے وچ۔ سیدزادی ول چار دروں کیتے نیں۔ آپ نے فرمایا، نانا، میں پردیسن آں، میں سوالن نہیں، میں پردیسن آں۔ آکھیا، جے پردیسن ایں، میریاں دھیاں اتنے دناں توں میریاں دھیاں گھر دے وچ کلیاں نیں، اج دی رات میریاں دھیاں کول گزار کے تھوڑے جیہے دکھ مٹا جا۔ سید اگے داخل ہویا، سیدہ زینب پچھے داخل ہوئیاں نیں۔ آکھیا، بیٹی، اس پردیسن دی انج خدمت کریا جے جویں تہاڈی اماں زینب کردی سی۔ اتنی گل ہوئی اے، آپ حجرے وچ چلے گئے نیں۔ چھوٹی بیٹی پانی لے کے آئی اے، پر اماں نوں پہچانیا نہیں۔ پردے دے اندروں آئے، پانی لیا کے سامنے رکھیا اے۔ جدوں سیدہ زینب نے پانی ویکھیا اے، علی اصغر دی پیاس آ گئی، یاد آ گئی اے، اوہنوں محمد دی پیاس یاد آ گئی اے، پانی اوتھے چھوڑ دتا گیا۔ بچے وڈیاں نال جلدی گھل مل جاندے نیں۔ عرض کردیاں نیں، اے ماں جی، تسی پانی کیوں نہیں پیندیاں؟ آکھیا، میرا اصغر پیاسا ٹر گیا، پانی نہیں پی سکدی۔ عزیزانِ گرامی، اتنی گل کیتی، نکی بچی بہہ گئی اے، کول پتہ کوئی نہیں میری اماں آ گئے۔ پردے دے وچ عرض کردی اے، ماں جی دسو تہاڈے پتر کتنے؟ زینب آہندیاں نیں، میرے دو پتر نیں۔ عمر کتنی اے؟ اک دی 9 سال عمر سی، اک دی 11 سال عمر اے۔ بچی بول کے آہندی اے، واہ کمال پئیاں کردیاں او، میرے وی تے دو ویر سن۔ جدوں اتنی گل کیتی اے، آہندیاں نیں، تہاڈے بھتیجے کتنے نیں؟ ماں بیٹی دیاں گلاں ہو رہیاں نیں۔ آکھیا، میرے بھتیجے چھ سن۔ بچی بول کے آہندی اے، میری اماں دے بھتیجے وی چھ سن۔ فیر دسو نا تہاڈے ویر کتنے سن؟ سیدہ زینب دی دھاں نکل گئی اے۔ آہندیاں نیں، میرے 18 ویر سن۔ جدوں 18 ویراں دا ناں لیا اے، بیٹی دی چیخ نکل گئی اے۔ آہندی اے، ماں جی، مینوں اک تے دسو نا، اس عرب دی دھرتی تے 18 ویر صرف میری اماں زینب دے نیں۔ دوڑدی اپنی بھین ول دوڑ کے گئی اے۔ آہندی، آ نی ویکھ، میری اماں زینب دے آ گئی۔ ہائے ہائے۔ عزیزانِ گرامی، بیٹیاں نوں اٹھا کے سینے نال لا لیا۔ اللہ پاک تہاڈے آنسواں نوں سلامت رکھے۔ اللہ اپنے حبیب دے صدقے اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ وآخر دعوانا۔ دعا کر، دعا کر۔ مائک لا لو، مائک لا لو۔ بھئی، جتنے بھی مہمان سب لنگر تبرک شریف لے کے جان اور مسجد دے بیک سائیڈ تے جگہ موجود ہے لنگر شریف دی، اور لنگر سب حضرات لے کے جان۔